اللہ اللہ نے قربان جاما حضرات دی وقار قرآن نور قرآن ہدایت بڑے بڑے بندیاں نو سونا بنائے تیرا بدا قرآن بڑے بڑے کالیاں نو گورا بنائے تیرا بدا قرآن بڑے بڑے ماڑیاں نو تگڑا بنائے تیرا بدا قرآن اللہ دی قسمیں او کروڑا کریمہ بھی بندے دے چہرے تے حسن پیدا نہیں کر دیاں جڑا حسن رب دے قرآن نال بندے دے چہرے تے آ جاندا ہے جے تینو یقین نہیں آندا آ میں تینو افریقہ دے کالے کٹ کاری وکھاواں جنہاں دا رنگ بڑا کالا ہوندا ہے لیکن جدوں قرآن پڑھدے نے تے بڑے بڑے گھوڑے بھی اٹھ کر انہاں دا متھا چوم لیندے نے دسنا کی چاہنا وا قرآن بندے نو خوبصورت بناندا ہے قرآن بندے نو حسن عطا کردا ہے کروڑا کریمہ تیری کرل تیری جناب گولڈن پرل بھی کسے کم دے نہیں تیری فیس فریش بھی کسے کم دے نہیں تیریاں فائدہ بیوٹی کریمہ بھی کسے کم دیاں نہیں رب دا قرآن ایک ایسی کریم ہے رب دا قرآن ایک ایسا فارمولہ ہے قرآن پڑھن والا بندہ پہمیں رنگ دا کالا بھی کیوں نہ ہوئے اللہ پاک کو دے چہرے تے نور پیدا کر دیندہ ہے اللہ دے چہرے تے حسن پیدا کر دیندہ ہے کاری نورین صدیق نو تے جان دائیں گا جڑا قرآن ہے رنگ دا کالا سڈام دے رہن والا رنگ دا کالا لیکن اللہ پاک نے آواز ڈی پیاری دیتی ہے قرآن دی تلاوت کر دے جاندے نے دنیا مگن دی جاندی ہے دنیا تو چلے گئے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے حضرات دی وقار کی پتہ لگا برکت رب دے قرآن اندر رحمت رب دے قرآن اندر آؤ جڑ جاؤ قرآن پاک نال ایک آخری میسیج دیواں تے گل مکاواں اے جڑا تیرا بر صغیر نام پاک و ہند بر صغیر اللہ اللہ ہسٹری تو واقف لوگ میری گل نال اتفاق کرنگے ایتھے انگریز ریا کر دے سن انگریز دے خلاف علماء حق نے علم بلند کیتا آکھیا سینہ دے نال کدی رل کے نہیں رہنا حتیٰ کہ جنگ لگ گئی علماء کرام نو ماریا جاندا علماء کرام شہید کیتے جاندے اے تیری لاہور والی جڑی بادشاہی مسجد ہے نا اے دے سیم دے اندر ایک پھانسی دا پھمدا جناب بنایا گیا اوتھے کڑیاں نال فوٹواں کھچنا ہے کدی چودے کڑو پوچھیا تے کرنا بادشاہی مسجد دے سین کڑو سوال کریا کر دسنا تو کی ویکھیا ہے اس سین اندر ایک پھمدا لٹکیا ہے علماء نو پکڑیا جاندا ہے تے سولی چڑھا دیتا جاندا ہے علماء دنیا تو جا رہے نے جانا دے ندانے پیش کر دے پینے لیکن انگریز دی موافقت کوئی نہیں کردہ سارے مخالفت کر دے نے اللہ انگریز نے میٹنگ بلائیے یار کیڑی شیعہ جڑی انہاں وچ جذبہ جہاد پیدا کر دیئے جڑی انہاں دے دل وچ ایڈا جذبہ پیدا کر دیں دیئے ہس کے پھمدے نو سینے نہ لگا لیں دینے انجا چمچیاں تے چیلیاں دسیا انہاں کولے کے کتاب دا نام قرآن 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 وہ کتاب پڑھ دینے وہ دنال انہاں دے دل وچ قرار آ جاندا ہے اللہ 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 انگریز نے ایک تحریک چلائی وہ دا نام رکھیا قرآن جلاؤ تاریخ قرآن مکاؤ تاریخ قرآن مختلف جگہ تو جمع کیتے جاندے جتو لب جاندہ لب کے ضبط کر لے جاندے تقریباً جناب کئی مہینے تک وہ چل دی رہی تاریخ جدو انہوں یقین ہو گیا کہ میں قرآن سارے مکا دیتے ہیں ایک دن دلی دی جامعہ مسجد دے گو دے انگریب دا چمجا تے چماٹا گزر دا پیا ہے وہ دے کنہ وچ قرآن دی آواز پہ گئی ہے ششتر تے حیران رہ گیا ایک قرآن دی آواز کتھوں آن دی پئیے نا پچھے مڑے تے بیکھیا ہے اندروں رب دے کر وچ قرآن دی آواز آن دی تے کو بچہ پڑھ دا پیا ہے تھوڑا جاندر گیا ہے لوگوں نو کہندا ہے ایک ہی پڑھدا پیا ہے لوگ کہندے نے قرآن پڑھدا پیا ہے کتھوں ویکھ کے پڑھدا پیا ہے وہ کہندے نے ویکھنا کتھوں ہے تے اکھاں تو نبی نہ اینو نظر ہی کچھ نہیں آندا ایدیاں تے اکھاں ہی کوئی نہیں اچھا جے نظر نہیں آندا تے پھر قرآن کتھوں پڑھدا پیا ہے وہ کہندے نے الماریاں والے مک گئے نے دے سینے والا اج بھی موجود ہے اے سینے والا قرآن پیا پڑھدا ہے وہ لوگوں وہ وقت گزر گیا ہے جدو ساڑھے سینیاں وچ قرآن سے اکھاں تو نبی نہ بچائے رب دے قرآن دیاں تلاوتاں کردہ نظر پہ آمدہ ہے اینج دلی دی جامعہ مسجد دے سین وچ بیٹھا ہے تے قرآن دیاں تلاوتاں پیاں ہوندیاں نے یا
المزمل قم الليل إلا قليلا نصفه وانقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا فاتخذه وکیلا قرآن پڑھ دے نکا جیا بچہ انگریز دے بوٹا جا کے ڈگ دے انگریز دا چمچا جا کے کندہ تو کدی اس قوم تے غالب نہیں آ سکدا انہیں آکھا گال کیے انہیں آکھا میں اپنی آنکھاں لبے کے آیا وہاں آنکھاں تو نبینہ بچہ تے قرآن پڑھ دا پہ ہے الماریاں والے تے اپا ضبط کر لوانگے تے جڑے بچیاں دے سینے بیچ قرآن نے اوکی میں کڑ سکانگے یارو تاریخ بیچ لکھی آئے انگریز نس گیا ہے کہندہ بر صغیر وچو جدو تک انہاں کولے کتاب موجود ہے ادو تک انہاں تے میں غلبہ نہیں پا سکدا اتھے جا کے پھر انگریز چوپ نہیں رہا انہیں اتھے جا کے پھر ایک بک تیار کی تھی عربی دے اندر کتاب نو انگلش وچ کی کہندے نے بک کہندے نے انہیں پھر ایک بک کلائی سیٹلائٹ دے ذریعے ساڈے کول اودا نا انہیں فیس بک رکھیا اللہ دی بک لے کے سانو فیس بک دے دیتی ہر مولوی دی جیب وچ فیر بک ہر شاگرد دی جیب وچ فیس بک ہر طالب علم دی جیب وچ فیس بک ہر شیخ الحدیث کول اللہ ماشاءاللہ فیس بک ہر بندہ فیس بک نال جڑی آئے تے رب دی بک ساڈے کول چھٹ گئی ہے تاں ذلیل پہ ہنیا تاں تے فقیر پورے پاکستان اندر صدا لگائیے ایک بک انگریز بنائی ہے تے دوجی بک دا نام قرآن ہے ایک بک وچ دنیا رول گئی ہے تے دوجی بک تو دور انسان ہے ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان ہے فیس بک نہیں اتھے کم ہونا جتھے کم ہونا قرآن ہے جتھے کم ہونا قرآن ہے فرمایا الحمدللہ رب العالمین ماشاءاللہ بہت ہی پیاری قاری صاحب نے آپ کو تقریر سنائی ہے اور واقعی قرآن کی تلاوت کرنے سے چہرے پہ رونق آتی ہے۔ اللہ تعالی ہم سب کو قرآن کی تلاوت کرنے کی توفیق عطا فرمائے، آمین ثم آمین۔ اگر آپ میرے چینل پر نہیں ہوئے ہیں تو میرے چینل کو سبسکرائب کر دیں، شکریہ۔